اک دن اسیں اک کیفے تے بیٹھے دے تے جناب اک یار نے سوال پچھیا، اوہنے کہیا، "ملک جی، تسیں ورجن او؟" میں کہیا، "ہاں جی، میں اگوں تے ورجن آں، پر پچھوں دا نئیں پتا۔" اوہنے کہیا، "کی مطلب؟" میں کہیا، بعض اوقات بندے نوں قبض وی ہو جاندی اے تے کئی واری سخت لنڈ وی اپنا کمال دکھا جاندا اے۔ جی ہاں سجنو، اج اسیں گل کراں گے ٹٹی دی، جیہڑی سخت ہووے تے اکھاں چوں آنسو آ جاندے نیں تے نرم ہو جائے تے ہڈیاں بھرو جاندیاں نیں۔ کہندے نیں کہ اک بندے نوں پیچش لگ گئی تے گیا ڈاکٹر کول۔ ڈاکٹر کول گیا تے ڈاکٹر نے اوہنوں پچھیا کہ بھائی، تینوں کنے کو پتلے پیچش لگ گئے نیں؟ اوہنے کہیا، ڈاکٹر صاحب، اینے کو پتلے لگ گئے نیں کہ تسیں کرولیاں کر سکدے او۔ ہیں، دنیا تے رہندے ہوئے ساڈے بڑے بڑے خاص پیارے متر، سجن، دل دے قریب جیہڑے لوک ہے نا، اوہ سانوں چھڈ کے چل جاندے نیں۔ لیکن ٹٹی اک ایسی شے ہے جیہڑی جناب ساڈا کدی ساتھ نئیں چھڈدی۔ اسیں کہہ سکنے آں کہ ٹٹی ساڈی پکی پکی معشوق ہیگی اے۔ اتوں تسیں دیکھو، کتے بندہ جناب عوامی قسم دے واش روم چ جائے تے اگے اکثر جناب ٹٹی دا چھوٹا جیہا پہاڑ ساڈا استقبال کرن واسطے کھلوتا ہوندا اے۔ تے اس جگہ تے جا کے بندے نوں لگدا اے کہ جناب بندے نے نا پچھواڑا اپنا ایتھوں اٹھ کے سائیڈ تے ہو کے دھوتا اے کہ بعد نوں جیہڑے اس بندے نے آنا اے، اوہ اس چیز دا پورا نظارہ لے، اوہنوں پتا چلے کہ میری کی فنکاری اے۔ ہن تسیں مینوں اک دسو ہاں، اک بندہ اے، اوہ نہ پینٹر اے کہ کوئی اچھی تصویر بنا لے، نہ کوئی ڈاکٹر اے کہ جناب کوئی دوائی ایجاد کر لے، نہ ہی کوئی انجینئر اے کہ کوئی پل بنا لے۔ تے اوہنے وی تے اپنی ذات دا اظہار کرنا اے۔ اوہ اپنی ذات دا اظہار کس طرح کرے؟ اوہدے کول اک ہی ہتھیار اے کہ اوہ ٹٹی کرے، تے بھائی اوہ ٹکا کے کرن ڈیا۔ دنیا تے رہندے ہوئے انسان نے بڑی ترقی کیتی اے، اڈن والیاں کاراں بنا لئیاں نیں، روبوٹ بنا لئے نیں، ہرے کی کی بنا لیا، لیکن اج تک بندے کولوں اپنی ٹٹی تے قابو نئیں پایا گیا۔ بندہ کسے ایسی جگہ بیٹھے دا ہوئے جتھوں بندہ اٹھ نہ سکدا ہوئے تے بندے نوں سخت اور تیز ٹٹی آ جائے تے اس بندے دی حالت نوں کوئی بندہ اپنے لفظاں چ بیان نئیں کر سکدا۔ میں کہنا اوہدی جناب اک منہ تے اک رنگ آن ڈیا تے اک جان ڈیا۔ کی ہون ڈیا کہ مطلب کہ ساری دنیا گلاں سنن ڈئی اے، گلاں کرن ڈئی اے تے اوہ کی کرن ڈیا؟ اینج ہی ہوندا نا سر۔ تے میں تہانوں دساں کہ جس لے پرانے دور چ گھراں چ واش روم نئیں سی ہوندے تے اودوں جناب ٹٹی کرن نوں لوک کہندے سی جنگل پانی جانا یا کہندے سی جھاڑے بہنا۔ ہیں، مینوں نا اک بڈھے بندے نے لطیفہ سنایا، اوہنے کہیا دو بندے سی تے باہر دے ملک چل گئے تے اوتھے جا کے تے جناب اوہ بل فائٹ، اوہ جیہڑی اوہ بیلاں دی لڑائی ہوندی اے، بل فائٹ جناب ویکھن ٹر گئے نا۔ اوہ جس لے چلے گئے نا تے اگے سٹیڈیم بھرے دا، جگہ کتے ہے نئیں تے اوہناں نے اک کمرہ ویکھیا، اوہ خالی خالی اوہناں نوں لگا۔ حالانکہ اوہ فائٹراں دا کمرہ سی، اوہناں نوں پتا نئیں، اوہ وچالے وچ وڑ گئے، اوہناں نے کہیا ایتھے سکھ اے۔ اوہ وچالے جس لے وچ وڑے تے لوکاں نے رولا پانا شروع کر دتا، تالیاں ماریاں کہ فائٹر آ گئے، فائٹر آ گئے، فائٹر آ گئے۔ ہن جس لے فائٹر آ گئے، فائٹراں نوں فیر مجبوری دے تحت جانا پیا۔ فائٹر تاں ہے کوئی نئیں۔ خیر، اک چل گیا اگے، جا کے تے انج کر کے کھلو گیا۔ ڈھگا آیا بالکل دوڑ کے تے لاگے جس لے اوہدے پہنچیا تے ڈھگا جناب، ڈھگے دی لت ٹٹ گئی۔ لوکاں نے جناب رولا پایا، تالیاں ماریاں کہ واہ، کیا بات ہے۔ آ گیا واپس جناب داد وصول کر کے۔ جس لے جان لگے تے اک دوسرے سجن اوہدے مونڈھے تے ہتھ رکھیا، اوہنے کہیا، "بادشاہ، تیری ہمت اے، میں ہوندا تے میری تے ٹٹی نکل آنی سی۔" اوہنے کہیا، "میری وی نکل آئی سی۔" ڈھگا جناب ٹٹی توں تے تلکیا سی۔ ہیں، میں کہنا کہ ٹٹی کسے وی معاشرے دا شیشہ آ۔ ہن اوہ معاشرہ جیہدی گلیاں چ ٹٹی کھلری دی ہووے، اوہ کنا کو جناب سمجھدار معاشرہ، اوہ کنا کو صفائی پسند معاشرہ اے، ہیں؟ اوتھے تسیں آپ سمجھدار او نا سر۔ ایس واسطے سجنو، آؤ فیر ہن اک وعدہ کر لئیے اینڈ تے پہنچ کے کہ جدوں وی واش روم چ جانا اے تے اپنا کم دکھانا اے تے پانی وادھو روڑھنا اے تاکہ جیہڑا بندہ بعد چوں آئے اوہ سکھ نال تے اوتھے بیٹھے۔ اور بگانی جگہ جاؤ یا اپنی جگہ جاؤ، کتے وی جاؤ، سب توں پہلے ٹوٹی کھولو۔ ٹوٹی کھول کے ویکھو کہ پانی ہے کہ نئیں ہے۔ ایہہ نہ ہوئے کہ جناب تسیں اپنا وادھو کم دکھائے دا کوئی 1.5 کلو تے پانی ہوئے کوئی نہ، فیر تسیں واجاں مارو، "موٹر چلاؤ کاکا!" تے تہاڈی گل کوئی سنے نہ، تے ایسی صورتحال چ جراب زندہ باد۔ خوش رہوو، ہسدے وسدے رہوو۔ ملدے ہاں اگلی ویڈیو چ۔